دیوانہ آقا دا نہیں کسے مقام تے ہار سکدا دیوانہ آقا دا نہیں کسے مقام تے ہار سکدا میرے نبی دیاں سونیاں صفتاں میرے نبی دیاں سونیاں صفتاں پاکیزہ اس دیاں عفتاں رب دتیاں اینیاں رفتاں سارا جگ مل کے بھی نہیں کدی ریساں کر سکدا دیوانہ آقا دا نہیں کسے مقام تے ہار سکدا دیوانہ آقا دا نہیں کسے مقام تے ہار سکدا میرے نبی نے قرآن سنایا میرے نبی نے قرآن سنایا کوئی اپنا ہے یا پرایا ہر ایک نو سینے لایا سینہ میرے سوہنے دا توحید بنا نہیں ٹھار سکدا دیوانہ آقا دا نہیں کسے مقام تے ہار سکدا دیوانہ آقا دا نہیں کسے مقام تے ہار سکدا جڑا رب دیاں مندا اے منتاں جڑا رب دیاں مندا اے منتاں نبی پاک نال جس دیاں سنگتاں رات تک دیاں اس دا جنتاں مومن رب دے سوا نہیں کسے دے کولوں ڈر سکدا دیوانہ آقا دا نہیں کسے مقام تے ہار سکدا دیوانہ آقا دا نہیں کسے مقام تے ہار سکدا میرے نبی دے سوہنے زیور میرے نبی دے سوہنے زیور چمکیلے متھے دے تیور رب کی دیے آپ دے فیور رب دے فیور تے بندہ ساری دنیا نال لڑ سکدا رب دے فیور تے بندہ ساری دنیا نال لڑ سکدا دیوانہ آقا دا نہیں کسے مقام تے ہار سکدا اور ایک نظم حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شان پہ سماعت فرمائیے جس کا کعبہ ہے رب دا قرآن اس شہید دا نام عثمان جس کا کعبہ ہے رب دا قرآن اس شہید دا نام عثمان نبی فرماوے ساڈے سونے روزدار آج روزہ کار ساڈے کولے افطار نبی فرماوے ساڈے سونے روزدار آج روزہ کار ساڈے کولے افطار نبی نو قبول نہیں جیتا نقصان اس شہید دا نام عثمان نبی نو قبول نہیں جیتا نقصان اس شہید دا نام عثمان جس کا کعبہ ہے رب دا قرآن اس شہید دا نام عثمان سونے نبی پاک دی تعظیم اتنی کیتی ہے آپ دے مدینے اتے جان وچا دتی ہے سونے نبی پاک دی تعظیم اتنی کیتی ہے آپ دے مدینے اتے جان وچا دتی ہے بن گیا سونا جنتاں دا مہمان بن گیا سونا جنتاں دا مہمان اس شہید دا نام عثمان جس دا کعبہ ہے رب دا قرآن اس شہید دا نام عثمان ظالماں نے آپ تے ظلم کمایا ہے وہ 40 دن کھانا پانی بند کرایا ہے ظالماں نے آپ تے ظلم کمایا ہے 40 دن کھانا پانی بند کرایا ہے پہلے آخر واریاں نے لے لئے جان پہلے آخر واریاں نے لے لئے جان اس شہید دا نام عثمان جس دا کعبہ ہے رب دا قرآن اس شہید دا نام عثمان اور جماعت مجاہدین دے ہوتے ایک ترانہ لکھیا